خلقت کا یکجا کر دینا اے ناصر یکجا کر دینا اے ناصر اس کائنات دا پہلا انسان تے بشر بابا آدم بھی موجود قیامت تک آن والے ساری بابے آدم دی اولاد موجود اے بڑیاں سونیاں صورتاں والے حضرت جناب یوسف علیہ السلام جیسے پیغمبر بھی موجود اے مردیاں نو زندہ کرنے والے گھوڑیاں نو شفا دینے والے مادرزاد اندیاں نو اکھاں دینے والے جناب عیسیٰ بھی موجود اے بڑی سونی آواز والے جڑے بولن دے اللہ دا قرآن فرماندا ہے جدو میرا داؤد کلام کردا سی او دی آواز سن کے پتھر دے درخت بھی تسبیحاں پڑھ دے تے ایسی سونی آواز والا حضرت داؤد بھی موجود ایسے حسن دا مالک جنہوں ایک کے مصر دی عورتاں نے ہاتھ کٹ لے او جناب یوسف بھی موجود ایسا بابا ابراہیم جنہوں جد الانبیاء دا خطاب ملیا جدے تے آتش نمرود نہ کچھ کر سکی وہ ابراہیم بھی موجود جیسے اسماعیل تے چھری نہ چلے وہ جناب اسماعیل بھی موجود اے جناب سکلیاں تے یحییٰ بھی موجود اے جناب صالح علیہ السلام جنہاں انگل دے اشارے دے نال پہاڑ دے وچوں زندہ اونٹنی کڈی او جناب صالح بھی موجود او جس موسیٰ علیہ السلام نے رب دے نال گلاں کیتیاں جنہیں پانی تے سوٹا ماریا تے 12 راستے بنا دیتے پتھر تے سوٹا مارے 12 چشمے جاری کر دے تھلے زمین تے سٹے سب بڑھ کے جادوگراں دے سارے سپانو کھا جاوے وہ جناب موسیٰ علیہ السلام بھی موجود تے جناب شعیب علیہ السلام بھی موجود سارے نبی تے انہاں دیاں امتاں تے پھر جناب صدیق اکبر تو لے کے عمار ابن یاسر تک 7 لاکھ یا 1,40,000 صحابہ بھی موجود تابعین بھی موجود امام اعظم بھی موجود مجدد اعظم بھی موجود غوث اعظم بھی موجود سارے نبی تے سارے نبیاں دیاں امتاں تھلے ہون گیاں رب دی عزت دی قسم میرے تے تیرے آقا مقام محمود تے ہون گے محشر میں ساری خلقت کو یکجا کر دینا اے ناصر یکجا کر دینا اے ناصر حالانکہ رب فرماندا ہے ان اللہ سریع الحساب میں حساب لین سریعاں اے رب دی شان میں ساری مخلوق دا حساب 1 سیکنڈ دے کروڑ میں حصے بھی لے سکتا ہے وہ جڑا مالک رات دے تھوڑے دے حصے دے بچ اپنے نبی نو لا مقاضی سیر کرا سکتا ہے وہ تھوڑے دے وقت دے بچ ساری مخلوق دا حساب بھی لے سکتا ہے اے کریمہ تو مالک حساب فرمانا ہے میں ایک چٹکی تو پہلے لے سکنا ہے 50,000 سال دا جڑ کیوں رکھیا فرمائے اے زبان سے رکھیا محشر میں ساری خلقت کا یکجا کر دینا اے ناصر یکجا کر دینا اے ناصر در اصل
زمانے والوں کو، دراصل زمانے والوں کو اپنا محبوب دکھانا تھا۔ اے اج دسنا ہے جڑا ابو لہب دا سی دی انگل ٹوٹ جے، اج انہوں دسنا ہے جڑا ابو جہل اپنے چودراہٹ دے حکمت دا مان دی، جنہوں اپنی عقل تے دانائی دا مان سی، آج میں مکے دے کافراں نوں دسنا ہے، آج میں مکے دے منافقاں نوں دسنا ہے، آج چودہ بے غیرتاں نوں دسنا ہے، جڑیاں دے سی تے یتیمے دے واسطے اسی اپنے باپ دادے دا دین کیوں چھڈیے؟ ساری مخلوق نوں دسنا ہے، میری مخلوق دے وچ عام لوگاں تو سب تو زیادہ مقام ولی دائے، سارے ولیاں تو زیادہ مقام اے میرے محبوب نے تابعین دائے۔ تابعین اس بابے نو کہندے نے، اس بزرگ نو کہندے نے جن نے صحابی دی صحبت پائی ہوئے۔ تابعین تو زیادہ مقام میرے محبوب نے صحابی دائے، صحابی تو زیادہ مقام نبی دائے، نبی تو زیادہ مقام رسول دائے، 313 رسولہ تو سب تو زیادہ مقام اولو العظم دائے۔ وہ لوگ دسنا آج اے چانا با اولو العظم تو بھی جدہ مقام زیادہ ہے، او آمینہ دا لالے۔ محشر میں سارے خلقت کو یکجا کر دینا اے ناصر، دراصل زمانے والوں کو اپنا محبوب دکھانا تھا۔ سرکار کی آمد سے پہلے ویرانا ہی ویرانا تھا، کہتے